أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث گئے اور لاڈلا بیٹا تیرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا پہلی گل تے جندے سر تے ہے سایہ وہ کوے گج بج گئے دوسرا سرکار دا فرمان ہے ذکر الانبیاء من العبادہ و ذکر الصالحین من الکفارہ فرمان نبیاں دا ذکر عبادت ہے اور اللہ دے ولیاں دا ذکر گناہاں دا کفارہ ہے تے غوث پاک وہ انہیں جڑے چور تے نگاہ کرن تے اللہ انہوں بھی کتب بنا چھڑا ہے تے غوث پاک دا پھر ذکر گناہاں دا کفارہ ہے جڑا سمجھتا ہے کہ گناہ وادو نے میرے دامن جو گناہ ہے نے تو پھر اس کفارے واسطے میرے غوث پاک دا نام ہی کافی ہے پھر اس محفل جو غوث پاک جدو نام لواں گا میں تس سارے نے غوث پاک دا نام مل کے لینا انشاءاللہ محفل ختم ہونی ہے ساڑھے گناہ بھی اللہ دے فضل و کرم نے ختم ہوں گے خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا عزیزوں کر چکو تیار جب میرے جنازے کو تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم فرشتے قبر میں پوچھیں طریقہ قادری ہوں نام لیوا غوث اعظم کا ہمیں دونوں
راس المریدی کالسماء علی راس الارض، فرمایا میرا دست رحمت اپنے مرید دے سر تے انج سایہ کردہ ہے جویں آسمان زمین تے سایہ کردہ ہے۔ ہمیں دونوں جہاں میں ہے سہارا، ندا دے گا منادی حشر میں قادریوں کو، کہاں ہے قادری کر لے نظارہ غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث، اور جمیل قادری سو جان سے قربان مرشد پر بنایا جس نے مجھ جیسے کو بندہ غوث اعظم کا بنایا، جس نے مجھ جیسے کو بندہ غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا۔ تمام تعریفاں اس خالق واسطے کہ جن نے اپنے ولیاں نو شان بخشی کہ وہ لاہور وچ کھلو کے دنیا نو کعبے دی زیارت کرا دیندے، اور لکھاں درود و سلام ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی ذات دے کہ کائنات دی ہر شے انہاں دے سامنے انج جویں ہتھیلی دے رائی دے دانے نے۔ مسند صدارت دے علماء ذی شان تشریف فرمانے، میزبانان محفل اور جتنے بھی حضور غوث پاک دے غلام اس محفل دے اندر حاضر نے، اللہ پاک ساڈی اس حاضری نو اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور غوث پاک دے ذکر دی برکت نال اللہ ساڈیاں خطاواں نو معاف فرمائے۔ اعلیٰ حضرت فرماندے ہیں جڑا غوث پاک دا ذکر کردا ہے، میرے امام نو کسی دنیا دار آ کے آکھیا بھی میری شان چو بھی کوئی چند شعر لکھو نا، اس نو آندے نے غیرت اللہ والیاں دی۔ اتنے تے پیسے دی خاطر بڑا بڑا کچھ ہو جاندہ ہے، نعت خان نعت پڑھدے ہویا بھی کہندا ہے کہ اے شعر حاج صاحب دی نظر ہے، وہ کسی دی نظر شعر نہیں ہوتا، خدا دے بندہ حضور دی شان ہے۔ تو نعت پڑھدے ہویا پیسہ وے کے بدل گیا، لیکن بریلی دے تاجدار نو وے جنہ دی نعتاں پڑھ کے تساں محفلاں نو رونق بخش دیو، اس امام نو کہا گیا کہ تساں تے بڑے اشعار لکھ دیو، فی البدی بڑے بڑے اشعار کہہ جاندے ہو، میری شان چ کوئی چند جملے لکھو نا۔ اعلیٰ حضرت فرمایا تو کسی غلط بوے دے آ گئے، تو کی سمجھنا امام احمد رضا کسی دنیا دار دا نوکر ہے؟ فرمایا ان ساڈا قلم اٹھیا ہے، قلم واپس نہیں جائے گا۔ آپ فرمایا امام احمد رضا دا قلم جدوں بھی اٹھتا ہے مصطفیٰ دی نعت واسطے اٹھتا ہے۔ میرے امام نے لکھا وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول خار سے دور ہے، یہی شمع ہے کہ دعا نہیں، تیرے آگے یوں ہیں دبے لچے فسحا عرب کے بڑے بڑے، کوئی جانے منہ میں زبان نہیں، نہیں بلکہ جسم میں جا نہیں، اور کروں مدح اہل دول رضا، دول دولت دی جمع ہے، فرمایا میں اور احمد رضا دولت والیاں دی مدح کرے، فرمایا کروں مدح اہل دول رضا، وہ پڑے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا انا نہیں۔ بعض
بعض چیزاں نو منن واسطے انہاں دی سند واسطے اللہ دے ولیاں دا کہہ دینا ہی کافی ہوندا ہے۔ ہاں اتنے دنیا جویں مرضی کہندی رہے، داتا صاحب کے خلاف ساری زندگی لوگ بولتے رہے تھے، بعد پچھلے دور جو کسی نے کہہ دیتا بھی داتا صاحب کی قبر تے ہے ہی نہیں۔ حضور محدث اعظم پاکستان نے فرمایا کہ داتا صاحب کی جو قبر نہیں تے جے میں ہنے آواز دیواں تے آ جان تے پھر وہ تو اٹھ کے بہانہ بنایا بھی لوگ جناب رکے تو ہے نہیں، عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے، اور نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ وہ کہنے لگا جی ایتھے تو داتا صاحب دی قبر ہی نہیں، میں کہا پتر ہن تیری منیے یا خواجہ معین الدین چشتی دی منیے؟ تو آ کے تیرا تو منہ سیر ہی کوئی نہیں، تے جنہاں نو نبی پاک نے ہند دی ولایت عطا فرمائی، وہ آ کے کہہ گئے نے گنج بخشے فیض عالم مظہر نور خدا، نا کہ سارا پیر کامل کامل آرا رہنما۔ میرے امام نے پھر دنیا دار دی تعریف چ ایک جملہ نہیں لیا، جدو گل آئی نا غوث پاک دی، پھر آپ نے کوئی ایک دو نہیں بلکہ 8 قصیدے میرے غوث دی شان جو لکھ چڑھے اے نے اللہ والے جنہاں نے غوث پاک نے انج منیا ہے، وہ گل ہے سی تے منیا نا۔ میرے امام فرمایا ملک مشغول ہیں اس کی ثنا میں، فرمایا جڑا زمین تے بہ کے غوث پاک دا ذکر کردا ہے نا، اللہ دے فرشتے آسمانہ تے اون دا چرچا کر دے۔ میرے امام فرمایا ساڈا ذکر تے آسمانہ تے ہو رہا ہے، کیوں ہو رہا ہے؟ فرمایا ملکاں دے فرشتے ملک مشغول ہیں اس کی ثنا میں، جو تیرا ذاکر و شاغل ہے یا غوث، اور خدا کے در سے ہے مطرود و مخذول، جو تیرا تارک و خاذل ہے یا غوث، اور وہ ذکر اللہ سے غافل ہے یا غوث، جو تیری یاد سے ظاہر ہے یا غوث، اور رضا کا خاتمہ بالخیر ہوگا تیری رحمت اگر شامل ہے یا غوث، اور دعائی یا محی الدین دعائی بلا اسلام پر نازل ہے یا غوث، تیرے خدام کے آگے ہے ایک بات جو اور اقتاب کو مشکل ہے یا غوث، طلب کا منہ تو کس قابل ہے یا غوث، تیرا کرم کامل ہے یا غوث، رزومن قاتلاً عند القتال مدد کو آدم بسمل ہے یا غوث، اور رضا کے سامنے کتاب کس میں، فلک وار اس پہ تیرا ذل ہے یا غوث۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ اللہ دے ایسے ولی نے کہ جنہ دے قدم دی شان سبحان اللہ ذرا بلند آواز جو کرو، جنہ دے قدم دی شان ہے، ہر ولی دی گردن تے آپ دا قدم۔ بعض بندے پریشان ہو جاندے انہاں گلاں دا تعلق طریقت نال ہے، یہ کیویں ہو سکتا ہے؟ مینوں ایک مولوی صاحب کہنے لگے جی یہ کیویں ہو سکتا ہے ہر ولی دی گردن تے قدم ہے؟ میں یہ کیویں ہو سکتا ہے؟ سرکار جنہوں شان دیون تے کٹا کون سکتا ہے؟ کئی صوفیاء نے اولیاء نے لکھیا کہ جس ویلے حضور معراج تے چلے نا، براق تے بیٹھن لگے تے غوث پاک آ گئے، اچھی سبحان اللہ کہنا۔ ہن تو سوچو بھی غوث پاک وہ کتوں آئے؟ یہ تے آئے بعد وچ نے، اللہ اکبر، آپ روحانی طور تے آئے۔ تو براق تے جدوں سرکار سوار ہون لگے تے آپ نے خواہش ظاہر فرمائی کہ سونے تساں ایک قدم ایتھے رکھو نا تے دوجا براق تے رکھو تے پھر مزہ ہے، یہ آپ دی خواہش سی۔ فرمایا بس حضور نے پھر آپ دی خواہش پوری فرمائی کہ آپ دی گردن تے نبی پاک نے خود اپنا قدم مبارک رکھے، تے پھر فرمایا کہ اس قدم دی برکت نہ رب شان دیتی کہ قیامت تک سوائے چند تو جن ولی آن گے ہر ایک دی قدم تے ہر ایک دی گردن تے غسل ورا دا قدم ضرور ہوئے گا۔ سر بلا کیا کوئی دیکھے کہ ہے کیسا تیرا، اولیاء ملتے ہیں جسے اولیاء ملتے ہیں آنکھیں جسے وہ ہے طلبہ تیرا، اور جو سر دے کر خریدے تیرا سودا، خدا دے عقل وہ عاقل ہے یا غوث، اور جو تیری یاد سے غافل ہے یا غوث، وہ ذکر اللہ سے غافل ہے یا غوث، اور وہ کیا جانے گا فضل مرتضیٰ کو۔ غوث پاک بھی او ولی نے جنہوں نے سوائے سنیاں تو اور کوئی نہیں ماندا، اچھی سبحان اللہ کہنا سی۔ باقیاں تے کئی ڈنڈی مار جاندے نے بھی یہ ساڈے نے قبضہ کرن، لیکن غوث پاک ایسے ولی نے کہ سوائے سنی تو اور کوئی نام ہی نہیں لیندہ۔ جڑے بڑے مولا علی دا نام لین والے بظاہر وہ بھی غوث پاک دا نام سن کے ڈر جاندے نے۔ اعلیٰ حضرت تاں فرمایا وہ کیا جانے گا فضل مرتضیٰ کو، جو تیرے فضل کا جاہل ہے یا غوث،
ستم کوری وہابی رافضی کی کہ ہندو تک تیرا قائل ہے یا غوث۔ میں منیا نہیں تے نہیں منن تے آون تے ہندو بھی میرے غوث دی شاناں نوں من گئے۔ آپ وہ اللہ دے ولی نے، اور یاد رکھو ولی واسطے کس شہادت ہونا ضروری ہے۔ قرآن پاک نے جدوں ولی دا ذکر فرمایا ولی واسطے علم دا ہونا ضروری ہے۔ قرآن پاک بڑے مشہور اولیاء اللہ نے جنہاں دا ذکر قرآن نے فرمایا، حضرت آصف بن برقیہ، فرمایا انہاں دی شان کی ہے، یہ شان ہے کہ اکھ چمکن تو پہلے تخت لے آئے۔ اللہ نے فرمایا کہ یہ کیویں لے آئے؟ فرمایا وقال الذی عندہ علم من الکتاب۔ سبحان اللہ، ذرا کہنا فرمایا جن نے کیا میں لے آنا محفل ختم ہونے تو پہلے آپ نے فرمایا نہیں کوئی اور جائے، آپ نے فرمایا میں لے آنا کنی دیر اکھ چمکن تو پہلے۔ اللہ فرمایا جڑا اکھ چمکن تو پہلے تخت لیاون والا سی اوندا مقام اے سی وقال الذی عندہ علم، اس کے پاس علم تھا، من الکتاب، یہاں پر من تبعیدیہ ہے تو معنی بنے گا اس کے پاس پہلیاں کتاباں جو کچھ علم سی۔ سبحان اللہ کہہ ذرا، میں کہ جندے کولو کچھ علم ہوئے، سارا علم نہیں، پہلیاں کتاباں دا تھوڑا علم رکھن والا اکھ چمکن تو پہلے تخت لیا سکتا ہے، تے سارے قرآن دا عالم ڈبا بیڑا کیوں نہیں کرا سکتا؟ ہوئے بھی نبی پاک دا غلام، پھر امام حسن دا پتر ہوئے۔ اعلیٰ حضرت فرمایا نا قطبیت کبرا، غوثیت کبرا 3 بندیاں نوں دنیا 'چ ملی، قیامت تک تیناں جو رہنی۔ اللہ اکبر، انہاں جو پہلے دا نا امام حسن، تے باقی جڑے 2 آنے نا وہ بھی حسن پاک دے پتر ہونے نے۔ ایک دا نا شیخ عبد القادر جیلانی، دوجے دا نا سیدنا امام محمد مہدی۔ فرمایا امام حسن پاک دا اعزاز ہے۔ بہرحال حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ جس ویلے پیدا ہوئے، میں عرض کرنے سے علم کی شے پیدائشی طور تے آپ نے کئی بارے زبانی یاد سی، اس دے باوجود آپ نے فرمایا درست العلم حتی صرت قطباً، فرمایا میں علم پڑھدا رہا رب نے مینوں مقام قطبیت تے فائز فرمایا۔ اے نہیں فرمایا کہ میں بڑی عبادت کی، عبادت اپنی جگہ تے عبادت جو تک اثر ہے ہی نہیں نا، لیکن جتھے آپ نے فرمایا مقام ملیا، وہ مقام تا ملیا کہ میں علم دین حاصل کرتا رہا۔ میں کہ وہ سید زادہ جامدہ ولی بھی ہوئے، قرآن دا حافظ بھی ہوئے، تے آپ کو پوچھا گیا جی دسو تانوں پتہ کدوں چلیا سی کہ تسی رب دے ولی جے؟ آپ نے فرمایا میں حالے شکم مادر چو ساں تے میری ماں نوں نچ آندی سی تے فرماندیاں سن الحمدللہ، تے میں شکم دے اندروں آواز دے کے جواب دینا سا یرحمک اللہ۔ فرمایا مینوں تے ادوں ہی پتہ سی، تے اس دے باوجود آپ پتے کھا کے علم پڑھتے رہے۔ جی حضرت خضر علیہ السلام دا ذکر کرو، فرمایا کہ وہ غیب دیاں خبراں دس دے سی، تو انہاں دی شان فرمایا وَآتَيْنَاهُ عِلْمًا لَدُنَّا، اساں انہاں نوں علم لدنی عطا فرمایا سی۔ الغرض کوئی ولی بھی ہوئے، بغیر علم تو اللہ دا ولی نہیں ہو سکتا، یہ اٹل حقیقت ہے۔ امام شافعی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں مَتَّخَذَ اللَّهُ وَلِيًّا جَاهِلًا، فرمایا رب دی شان ہی نہیں کہ کسی جاہل نے اپنا ولی بنائے، ہوئے رب دا ولی کس طرح جاہل ہو سکتا ہے؟ میں ایک بابا سی دے اندر کو اسی چلے گئے تو بڑا اندر مرید آکھن اللہ دا ولی تو بھی بڑا خوش ہوئے اندروں بھی، واقعی یار میں نے تو منی بیٹھے نے۔ میں کہا جی بابا جی قرآن نو من دے ہو نا، مرید آکھن لگے کیسی گل کر دے ہو، لوگاں نماز تو روکی جا رہا سی، ایسا بے وقوف ہو، انہوں نے کہا کیسی گل کر دے جی قرآن نو کون نہیں ماندا؟ میں کہا جی بالکل قرآن تے اللہ دا کلام ہے، تسی اللہ دے ولی ہو، تے ولی نو تے پھر رب دی کلام دی سمجھ تے ہونی چاہیے نا۔ ولی دا معنی کی دوست، کندہ دوست ہے؟ اللہ دا، تے اللہ دے دوست نو اللہ دے کلام دی جے سمجھ جو نہ لگے تے پھر دوست کہاں دا ہویا؟ پھر تے ہمیں ٹوڈ ہویا نا۔ دوست ہو جنہوں یار دی گل بھی سمجھ لگنی چاہیے کہ میرے رب نے کیا کی ہے۔ میں کہا بابا جی ذرا قرآن دی آیت دا ترجمہ دے دسیا جے، تو میں جدو آیت پڑھی نا تو کہنے لگا سانوں اجازت نہیں گی۔ میں کہا تو پہلے گھنٹہ گپاں مارتا رہے ہوں، تینوں اجازت سی تے قرآن سن کے تیری جان نکل گئی، اجازت نہیں، پتہ چلیا تینوں شیطان روکدا پیا ہے۔ جے تو رب دا ولی ہوندا اللہ نے تینوں قرآن دا بھی علم عطا فرمانا سی، مصطفیٰ دے فرمان دا بھی علم دے چھڑنا سی۔ بغیر علم تو ولی، یہ اٹل حقیقت ہے جی۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ کئی سال دین پڑھیا، اس دے بعد مجاہدات واسطے جنگلاں دے اندر کئی سال گزارے،
حتیٰ کہ آپ فرماندے نے کہ میں پتے کھا کے گزارا کرتا، پھر فرمایا 1 سال میں پانی پی کے گزارا کیتا، اس تو اگلا سال صرف پتے کھا کے گزارا کیتا، اس تو اگلا سال فرمایا بغیر کھان پین تو ہی گزار چھڑیا۔ پھر رب دے فرشتے آندے سی اے عبدالقادر کھا، اعلیٰ حضرت فرماندے نے قسمیں دے دے کے کھلاتا ہے پلاتا ہے تجھے، پیارا اللہ وہ چاہنے والا تیرا، تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع، جو میرا غوث ہے لاڈلا بیٹا تیرا۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ اولیاء دے ہاں، کیونکہ جننے بھی اللہ دے ولی آئے نے غوث پاک دی شان واسطے اولیاء اللہ سند نے، کہ ہر ولی نے آپ دے اس فرمان نو تسلیم فرمایا کہ میرا قدم ہر ولی دی گردن دے ہوتے ہیں۔ حضرت خواجہ معین الحق والدین جس ویلے آپ نے فرمایا نا کہ میرا قدم ہر ولی دی گردن دے، ممبر دے قریب ایک اللہ والے بیٹھے سن، انہوں قدم اٹھا کے آپ دے سر تے رکھیا، آپ نے فرمایا تو ذرا دیر کر دیتی، ورنہ تیرے تو پہلے خراسان دے جنگلاں چو سید غیاث الدین دا پتر معین الدین اوتھے بیٹھے اعلان کر چکے سونے ایک نہیں قدمہ کا علی راسی و عینی، سونے تیرے دوویں قدم معین الدین دے سر تے بھی نے، معین الدین دی اکھاں تے بھی نے۔ اور بعد نے بھی لکھیا فرمایا کہ حضرت خواجہ غریب نواز نے جڑا غریب نواز دا لقب دیتا ہے نا، یہ بھی حضور غوث پاک دیتا ہے، اچھی سبحان اللہ کہہ۔ آپ نے جس ویلے سفر دنیا دا فرمایا، بڑے بڑے اولیاء دی بارگاہ چو حاضر ہوئے خواجہ معین الدین چشتی، فرماندے نے میں چلدا بغداد پہنچیا، پھر حضور غوث پاک دی مجلس چ پہنچ گیا، عشاء دا ٹائم ہے، سبحان اللہ کہہ رہے ہو، پھر عشاء دا وقت ہے، فرمایا جو تو پڑھی نا عشاء تے نماز پڑھائی غوث پاک نے، عشاء غوث پاک دے پیچھے پڑھی تے پڑھن والے معین الدین چشتی نے۔ جس ویلے عشاء دی نماز پڑھی گئی، حضور غوث پاک بیٹھے نے، دیگر احباب بھی نے، آپ نے اعلان فرمایا، حضور غوث پاک فرمایا کہ جیڑا فجر ساڑھے پیچھے پڑھے گا نا وہ پکا جنتی ہوئے گا، اچھی سبحان اللہ کہہ رہا۔ فرمایا جیڑا فجر ساڑھے پیچھے پڑھے ہو کی نال آپ نے فرمایا انہوں دسیا جے نا کسے نو، جڑا کسی نے دسیو جہنمی، اور مطلب کی سی بھی جنہیں سن لیا، جڑا ربوں آجے ٹھیک ہے، ورنہ دسنا کسی نو نہیں۔ جس ویلے رات گزری نا دنیا چلی گئی، خواجہ معین الدین چشتی اٹھ پہنے، بغداد دیاں گلیاں جو اعلان کر دے پہنے میرے غوث دا فرمان ہے جنہیں فجر میرے پیچھے پڑی ہو جنتی ہو جائے گا۔ فرمایا آج کو بندہ غافل نہ رہے، بغداد آلے وہ سارے اکٹھے ہو کے فجر میرے غوث پاک دے پیچھے پڑے آ جائے۔ آپ نے فرمایا دسنا نہیں۔ جس ویلے صبح فجر دا ٹائم ہویا نا ادھے نگاہ تک بندے ہی بندے، آپ نے نماز تے فجر دی پڑھا دیتی، تے نماز فجر پڑھاؤں تو بعد آپ نے فرمایا بھی ایک کنے دسیا ہے، وہ جاگ دے ہو سبحان اللہ کہو۔ پھر جدو آپ نے فرمایا نا بھی یہ دسیا کنے ہیں، خواجہ صاحب اٹھ کے کھلو گئے، عرض کی تھی سونے میں دسیا ہے۔ فرمایا تینوں پتہ نہیں میں کیا سی نہیں دسنا؟ آپ نے فرمایا جی تسی کیا سی نہیں دسنا؟ تو فرمایا میں بھی کیا سی بھی جڑا دسے ہو جہنمی۔ آپ فرمایا تسی یہ بھی تو کیا سی جڑا پڑھے ہو جنتی، ایسا پڑھی بھی تو ہے نا۔ فرمایا پھر دسیا کیوں؟ اللہ اکبر۔ خواجہ صاحب فرمان لگے سونے میں سوچیا سی بھی میں ایک بندہ اگر جہنم جو چلا جاواں تو حضور دی اتنی امت جنت جو جائے گی نا۔ اس موقع تے غوث پاک بڑے راضی ہوئے، فرمایا تو تے غریب نواز۔ میں اے غریب نواز دا لقب آپ نو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس واسطے عطا فرمایا۔ اللہ دے ولی بڑے غریب نواز ہوندے ہیں جی، پھر اسی انہاں دی یاد جو کیوں نہ بیٹھیے، انہاں ساری زندگی حضور دی امت دی سوچی ہے۔ حضرت بشر حافی رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے دنیا تو گئے نا تے آپ فرماندے نے کہ آپ بعد از وصال کسی نے خواب جو ملے انہاں پوچھا جناب تہاڈا نا کی بنا سی؟ آپ نے فرمایا جی بننا کی سی، میرا رب بڑا کریم ہے تے کریم دی شان ہے کرم کرنا، تے جدوں میں اون دے دربار حاضر ہویا تے میرا رب بڑا راضی سی، فرمایا جا تو ساڈی محبت جو ساری زندگی جُتی نہیں پائی اسی تینوں بخشا دے۔ تے فرمایا صرف تینوں ہی نہیں جنہ تیرا جنازہ پڑھیا سی انہاں نوں بھی بخش دیتا۔ آپ فرماندے نے میں تے رب دی بارگاہ جو کوئی عرض کیتی نہیں، کوئی سوال کیتا ہی نہیں، کوئی گل ہی نہیں کیتی، بغیر منگن تو دا کرم اتنا سی مینوں بھی بخش دیتا تے جنہ میرا جنازہ پڑھیا رب انہاں نوں بھی بخش دیا۔
تے کتنے کریم نے جی کام تے انہاں دا ہو گیا ہے، جنت تے مل گئی تے جنہاں جنازہ پڑھیا وہ بھی بخشے گئے تے چاہتے تے جنت چ چلے جاندے، لیکن آپ فرماندے نے میں آکھیا جی بغیر منگن تو اتنا کرم ہو رہا ہے تے کیوں نہ رب کو کچھ مانگی لئیے، پھر ویکھو نہ منگیا گی، سبحان اللہ کہندے ہو۔ آج اسی پھر غوث پاک دا ذکر کیویں نہ کریے جڑے ساری زندگی امت مصطفیٰ دی خیر منگدے رہے، جڑے ساری زندگی سرکار دی امت دے غم چ روندے رہے، ورنہ انہاں نوں کی پرواہ ہے۔ اللہ اکبر۔ حضرت بشر ابھی فرماندے نے میرے رب نے مینوں بھی بخش دیتا تے جنہاں جنازہ پڑھیا انہاں نوں بھی بخشیا، آندے میں پھر رب دی بارگاہ چ عرض کیتی مولا بغیر منگن تو اتنا کرم ہو رہا ہے، کیوں نہ جے حکم ہوئے تے میں کچھ عرض کر دیاں۔ رب فرمایا بشر ابھی مانگ کی مانگنا ہے؟ آندے میں عرض کیتی یا اللہ میں بھی بخشیا گیا تے جنہاں جنازہ پڑھیا وہ بھی بخشے گئے، تے میری ایک عرض ہے کہ قیامت تک جیڑا میرے نہ محبت کرے تو انہوں بھی بخش دے۔ ہن اسی جنازہ تے نہیں پڑھیا، فرمایا میرا رب بڑا راضی ہوا، فرمایا بشر حفیظ تم ہی بخشیا گیا، جنازہ پڑھنا والے بھی بخشے گیا، تے قیامت تک جیڑا تیرے نال پیار کرے گا اسی اون دی بھی بخشش فرما چھڈی۔ اللہ دے ولیاں دی محبت ہے اے جنت دی ضمانت۔ امام سیوطی نے در منصور دے اندر لکھا، فرمایا قیامت والے دن ایک بندہ جائے گا، انہوں پوچھا جائے گا بھی ہاں بھی ان دے اعمال تولے جان گے، نیکیاں بھی وادو سارا کچھ ہی ہوئے گا، تو رب پوچھے گا بھی ہاں ٹھیک ہے سارا کچھ، پر اے دس کدی کسے میرے ولی نال محبت کیتی سی؟ کدی کسے میرے دشمن نال بغض رکھیا سی؟ پتہ چلیا دشمن رسول اور دشمن خدا نال بغض رکھنا بھی ضروری ہے۔ جی آکھو جی میں تے ایڈا پاک اور صاف صوفی ہاں، اسی تے سارے نال پیار کرنے ہاں، میں کہا سارے کیڑے؟ پیار صرف اون دے نال جڑا مصطفیٰ دا غلام ہے، جڑا دشمن رسول ہوئے اون دے نال پیار نہیں ہوندا، اون دے نال بغض رکھنا ضروری ہے، اور بد عقیدہ نال بغض ضروری ہے۔ اعلیٰ حضرت رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تحریراں پڑھو، آپ نے کسی نے اس دور دے اندر کہہ دیتا، آپ دے خلیفہ نے عرض کیتی بھی سرکار تسی ایڈا ڈاڈا قلم چلایا ہے کہ لوگ دے کل نوں تہاڈیاں کتاباں پڑھ کے تہاڈے تے اعتراض کرن گے، تہانوں برا بھلا کہن گے، تے آپ فرمایا جی میری کتاب پڑھ کے کوئی مینوں برا بھلا کہے تے مینوں کی ہون لگا ہے؟ آپ نے پھر مثال کی دی، فرمایا تساں ویکھیا نہیں 14 صدیاں گزر گئیاں نے، کتا آج بھی حضرت ابو بکر صدیق دی عمر نوں بھونک رہا ہے۔ فرمایا نہ ابو بکر صدیق دی شان جو فرق پیا ہے، نہ عمر پاک دی شان جو فرق آیا، تے فرمایا جی احمد رضا نوں بھونکے گا تے اون دی شان جو بھی کوئی فرق نہیں آن لگا۔ اے اللہ والے کسے شے دی پرواہ نہیں کردے، بس حکم کی رب دے ولیاں نال محبت کرنی، تے جڑا ولیاں دا دشمن اون دے نال بغض بھی لازمی رکھنا ہے۔ یہ ہوئی چھٹکارے دی ضمانت ہے، انشاءاللہ انہاں ولیاں دی محبت سانوں جنت جو لے کے جائے گی۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بچپن شریف ہے، سبحان اللہ کہندے ہو دے، اللہ اکبر۔ بڑے بڑے اولیاء نے کیا، حضرت میاں محمد بخش بولے، فرمایا میں انا تے تلکن رستہ تے ہووے کیوں کر سنبھالا، تکے دیون والے بوتے تے تو ہاتھ پکڑن والا۔ اتنے انے تو مراد کی فرمایا کہ جڑا اپنی تحقیقاں جو پہ ماشاءاللہ جی، فرمایا جڑا اپنی تحقیقاں جو پوے وہی ڈگدا ہے، جڑا اکھاں بند کر کے کہے جی مینوں غوث پاک دی تحقیق دے اعتبار ہے، مینوں امام احمد رضا دی تحقیق کافی ہے، وہ کدی نہیں ڈگے گا۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بچپن شریف ہے، 7 سال دی عمر ہے، اور غوث پاک دی کرامتاں حد متواتر تک پہنچی ہوئی ہیں۔ اعلیٰ حضرت کو پوچھا گیا جڑا ڈبا بیڑا ترایا 12 سال بعد، تے اے کسی تساں ان دے بارے دسو کچھ۔ سیدی اعلیٰ حضرت فرمایا کہ میں فقیر نے کسی کتاب جو نہیں پڑھیا ہے، جڑا مشہور تساں واقعہ سنیا ہے بھی غوث پاک نے 12 سال بعد جڑی برات گئی سی ڈبی ہوئی سی، تے آپ نے پھر نگاہ کرم فرمائی دعا کی تھی تو ڈبا بیڑا تر گیا۔ تو جدو اعلیٰ حضرت کو پوچھا گیا نا، تو آپ نے فرمایا فقیر نے کسی کتاب جو پڑھیا نہیں، تو آپ نے فرمایا دا مطلب یہ نہیں پھر ہو نہیں سکتا، فرمایا جی پڑھیا نہیں وہ الگ گل ہے، لیکن میرے پیر اگے کام بھی کوئی نہیں تھا۔ جے بنی اسرائیل دے لوگ اکھ چپکن تو پہلے تخت اٹھا کے لیا سکتے ہیں، تو فرمایا پھر غوث پاک ڈبا بیڑا بھی ترا سکتے ہیں، تو اس دی سند واسطے سلطان باہو دا شعر کافی ذرا سبحان اللہ اچھی کو۔ پیر بابو فرماندے نے سن فریاد پیران دیا پیرا، او میری عرض سنی کان در کے کپڑا
जिथे मच्छ न बेंदे डर के पीर जिलानी महबूब सुबहानी मेरी खबर लवो जट करके पीर जिन्ना दे मीरा बागो पीर जिन्ना पीर जिन्ना दे मीरा बागो पीर जिन्ना दे पीर जिन्ना दे मीरा बाहू ओहो कंडे लग दे तर के उच्ची सुभान अल्लाह कह रहा हुजूर गौस पाक दा बचपन शरीफ एक आप दी बचपन दी करामत सुना के मैं दी तकरीर ख़त्म करनी तो तुसां ज़ोक ना सुननी तो सुभान अल्लाह कहंदे रहना सुनन दा है मूड पता लगेगा जिंदा बचपन एडा बेमिसलो बेमिसाल है उनकी जवानी किड्डी कमाल दी होएगी हुजूर गौस पाक रज़ी अल्लाह तआला 7 साल दी उम्र शरीफ सुभान अल्लाह वलियां दी करामत वास्ते किश है ज़रूरी मैं दस दियां वलियां दी करामत वास्ते सही होना ज़रूरी है देखो ना बुजुर्गां ने दीन पुराने बाबे साढ़े जेड़े ने सुल्तान बाहू मियाँ साहब इन्हां दे अशार वास्ते भी शरीयत के मुताबिक होना ज़रूरी है क्योंकि इन्हां अंदर खलत मलत बड़ी हुई है तो जेड़ा शरीयत के मुताबिक होएगा असीं समझांगे सुल्तान बाहू का शेर है जेड़ा शरीयत तो हट के कोई पढ़ेगा और ना बाबे बाहू का लाएगा असीं समझांगे कि नहीं ये किसी ने आपदे कोलों छड्डी है बाबे बाहू इवें दी गल नहीं कर सकते जिहड़ी कुरान हदीस के खिलाफ होवे ते वली दी करामत वास्ते भी ज़रूरी है कि उस वली दी करामत कुरान और हदीस के मुताबिक होना ज़रूरी है आला हज़रत फिर कई करामतां बयान फरमाइयां जिहड़ियां नहीं भी आप दियां सी आपने फरमाया कि करामत लोग बयान करते हैं बना के सुनाते हैं ये आप दी शान दी तौहीन आप दे अंदर की शान अजमत के अंदर तौहीन है करामत है ही नहीं बहरहाल मैं अर्ज़ कर रहा था गौस पाक दा बचपन शरीफ है उम्र शरीफ है 7 साल उच्ची सुभान अल्लाह पर मैं 7 साल बगदाद की गली चो आप खड़े ने एक अम्मा जा रही है रोंदी हुई तो गौस पाक दे कोलों गुजरी तो मेरे पीर फरमाया अम्मा क्यों रोनी अम्मा कहने लगी पुत्र मैं अपने दुखों को रोनी हाँ छड़ पर आप फरमान लगे वो माई दसते सही तेरा दुख है कि उन्हें क्या बच्चा है इनू की पता है लेकिन उस पता नहीं सी बच्चा है केड़ा है आपने फरमाया दुख दसते सही क्यों रो रही है उस दे नाल एक औरत सी कहने लगे अम्मा दस दे बच्चा है दस दे केड़ी गल है अम्मा कहने लगी पुत्र मेरा दुख है आ कि मेरे घर इको ही पुत्र सी उन्हें मैं शादी की थी कई साल हो गए औलाद कोई नहीं थी बड़ा मैं इलाज कराया लेकिन कितों कोई चारा नहीं बनया अज मैनू किसी दस्या जी फलां वाली कोल जा तो उतों खैर पै जाएगी अज मैं उस दे दर ते गई तो जो उनके बारगाह चो उनके कदमां चो हाजिर हुई ना तो उन्हें भी सिर झुकाया ना ते निगाह लोहे महफूज ते पहुंची एक बैठ अजमेर दे लोए महफूज ते पा सकदे मुश्किल वेले मुरीद जे याद करे ओ वली चल बगदाद तो वली चल बगदाद तो आ सकदे किते वुज़ू दे पानी दे मार छटे गुमराह होवन तो बचा सकदे मेरे पीर नू रब तौफीक बख्शी
हजूर अज किसे दस्या सी फलां अल्लाह वाले को चले जाओ, उतों सारा खैर पैंदी है, तुम्हें खाली नहीं आएगी। अम्मा कहन लगी मैं सफ़र किया है, उन्होंने दी बारगाह जो गई, जिस वेले जाके अपनी अर्जी दसी उन्होंने निगाह फरमाई है, लोहे महफूज पढ़िया है। फरमावन लगे अम्मा असी लोहे महफूज ते वेख्या है, तेरे नसीबां चो औलाद नहीं दी। गौसे पाक जिस वेले सुनिया तो आप मुस्कुरा पे, आप फरमाया की क्या है? वो कहन लगी पोना गया जी तेरे पुत्र दे हाँ औलाद होनी नहीं, नसीबां चो लिखी ही नहीं। गौस पाक फरमान लगे चल कोई गल नहीं, अल्लाह तेन एक नहीं 11 पुत्रे देगा। उच्ची दा कह ना सुभान अल्लाह। वो माई ने कहा भी एक ऐसी गल कर दी थी, बच्चा है कोई गल नहीं। उन्हें सुनी अन सुनी चुप करके चली गई। अम्मा दी गई ना तो कुछ महीने गुजरे तो रब ने खुशखबरी सुनाई। माई आंदी मैं बड़ी परेशान हो गई भी उस बाबे ते फरमाया सी औलाद होनी ही नहीं, तो ये की बनया? आंदी साल गुजरा तो अल्लाह ने पोतरा दे छड़िया। वो माई आंदी मैं समझ गई भी उस बच्चे ने क्या सी कि अल्लाह 11 देगा। वो अम्मा दी मैं दोबारा फिर उसे गली च पहुँच गई, बगदाद के उस महल्ले जो जाके लोगों को पूछन लगी भी इतने केड़ा कोई बच्चा सी, उन्होंने तुसी जानते हो? उन्हें कहा जी बच्चे का कोई नां, उन्हें कहा जी नां तो नहीं पता। उन्हें कहा जी उनके बाप का नाम, उन्हें कहा जी बाप का नाम नहीं पता, माँ का नाम जी वो भी नहीं पता, कोई खानदान का पता हो माई आंदी वो भी नहीं पता। उन्हें कहा जी कुछ भी नहीं पता, फिर सानू की पता है? कि तेनू तो कुछ पता ही नहीं, फिर पता किमें पता चले? अम्मा घर पूछ के चली गई पर पता ना लगा। अम्मा दी साल दूसरा गुजरा, रब ने को और पुत्र दे छड़े। वक्त गुजरता गया, माई नू रब 11 पोतरे देते। तो फिर उधरों गौस पाक की उम्र सी 7 साल, तो साईं हो गए जवान। जिस वेले मेरे पीर जवान होए तो बगदाद का मिंबर है, उच्ची कह रहा सुभान अल्लाह। गौसे पाक बगदाद के मिंबर पर बैठ के खुतबा दे रहे हैं, ऐलान फरमाया कदमी हाज़िही अला रासिकुल्ली वलीयिल्लाह। फरमाया लोगों सुनो मेरा कदम रब दे हर वली दी गर्दन दे। वाह क्या मर्तबा गौस है बाला तेरा, ऊंचे ऊंचों के सरों से है कदम आला तेरा। सार भला क्या कोई देखे कि है कैसा तेरा, ओलिया मलते हैं आंखें जिसे वो है तलवा तेरा। सारे अक्ताबे जहां करते हैं काबे का तवाफ, काबा करता है तवाफे दरे वाला तेरा। और परवाने हैं जो होते हैं शम्मा के निसार, शम्मा एक तू है कि परवाना है काबा तेरा। कसमें दे दे के खिलाता है पिलाता है तुझे, प्यारा अल्लाह वो चाहने वाला तेरा। अक्ल होती तो खुदा से ना लड़ाई लेते, अरे ये घटाएं उसे मंजूर बढ़ाना तेरा। वारफाना अल्लाह का जिक्र का है साया तुझ पर, बोल बाला है तेरा जिक्र है ऊंचा तेरा। मिट गए मिटते हैं मिट जाएंगी आदा तेरे, ना मिटा है ना मिटेगा कभी चर्चा तेरा। तेरी सरकार में लाता है रजा उसको शफी, जो मेरा गौस है लाडला बेटा तेरा। जो गौस पाक ऐलान किया ना कि मेरा कदम हर वली की गर्दन थे, जेडे वली से उन्हें गर्दना जनाब फौरन झुका ली, जेडे कोल बैठे से उन्हें भी झुकाइयां, तो जेडे जंगल जो बैठे सी उन्हें कहा सोना तुसी एक कदम की गल की, असी दोवें मनन वास्ते तैयार हाँ। उन्हें जनाब गर्दना झुकाइयां तो खबर पूरी दुनिया जो फैल गई, तो खबर चलती चलती उस माई को पहुंची। माई ने कहा एड्डी वड्डी गल अज तक किसी नहीं की, होवे वली तो कवे मेरा कदम हर वली की गर्दन ते। अम्मा कहन लगी जे वलियां ने मन्निया है ना तो ये कोई होर नहीं होना, ये ओहो ही बच्चा होगा जिन्हें मैनू दुआ नाल नवाजिया सी। अम्मा कहन लगी कि मैं हुण ते लभ लांगी ना, हुण ते आप दी शोहरत पूरी दुनिया च हो चुकी। माई फिर बगदाद पहुंची आप दी मजलिस से, आप दा आवाज़ सुनिया। जिस वेले लोग जान लगे अम्मा आप दी बारगाह चो हाजिर हो गए, कहन लगी हुजूर तुहाडा नां की? आप फरमाया माई मेरे नां नूं छड़ तू सुना तेरे पोतरे वावा ने। उच्ची सुभान अल्लाह कह यार। अम्मा रो भी कहन लगी खुदा दी कसम मेरा दिल कह रहा सी कि होर नहीं तू ही हो सकना जिंदा क्या रब मोड़दा नहीं दा। जानदी वारी उस माई पूछया, उन्हें कहा जी गल तो तुहाडी रब पूरी कर दी, लेकिन अम्मा कहन लगी एक गल की समझ नहीं आई। आपने फरमाया केड़ी गल है?
کہن لگی حضور تسی یہ فرمایا سی کہ رب 11 پوترے دے گا تو انج ہی ہوا تو جنہاں کول میں گئی سوں بھی رب دے ولی سی وہ کوئی عام پیر تے نہیں سی نا اج کل دا جناب جنہاں اشتہار چھپائے ہون لازم ہوئے تاں آ جو جادو ٹونا ہوئے تاں آ جو میں کہ اشتہاراں والے ولی نہیں ہوندے جڑا ولی ہوئے ہوندے اشتہار رب لا چھڑدا ہے کئی ولیاں فرمایا غوث پاک دے آمن تو پہلے فرمایا انہاں دی گل کر دے انہاں دی شہرت اتنی زمین تے نہیں ہونی جتنی آسماناں تے ہوئے گی یہ اللہ والوں دی بولی نہیں کہ وہ کون جی اسی یہ کر دیں گے وہ کر دیں گے پسند دی شادی جادو ٹونا یہ وہ رب دا ولی تخت لے آگے بھی آندا ہے ھذا من فضل ربی آندا میں کچھ نہیں کیتا میرے رب دا کرم ہو گیا ہے جے کہے جی میں کرنا پیا وہ پھر میں شیطان والی ہے جنہیں میں کہہ کے پھر جنتوں باہر ہویا کہنے لگی جی وہ معمولی تے نہیں سن ہے تے وہ بھی ولی سن جنہ کیا سی میں لوہے محفوظ تے ویکھیا بھی تیرے پتر دے نصیباں چ اولاد ہے ہی نہیں غوث پاک فرماؤ نہ سچ گیا سی اونچی کہا نہ سبحان اللہ آپ نے فرمایا تو جو انہوں کہا سی بھی میں اولاد واسطے آئی ہیں تو انہاں جو کہہ دیتا بھی اولاد نصیباں جو ہے نہیں تو سن کے آ گئی تو منگی تا نہیں نا منگن دا بھی تو وال ہونا چاہیے ابن عربی شیخ محی الدین دے والد ایک غوث پاک دے غلام سن آپ دے کول آگے کہنے لگے سرکار میرے کو پتر نہیں ہے پتر لینا آیا جاگ دے ہو اے جی ولی پتر کیویں دے سکتے نے اے کسی نو خارش ہوئے کہے ولی پتر کیویں دے سکتے نے میں کہ جویں جبریل علیہ السلام دیتا سی 16ویں پارے جو سورت مریم جو اما جی نے فرمایا تسی کدھر آئے ہو کون ہو؟ انہاں کہا میں رب دا رسول ہوں تے کدھر آئے ہو؟ لیہب لکی غلامن زکیہ وہب یہب ہبۃ دا معنی عطا کرنا دینا تے واحد متکلم دا سیغہ لام کہیا تے مضارع مفتوح ہو گیا تے معنی اے بندا میں پتر دین آیا اور میں کہ جبریل علیہ السلام میں لفظ استعمال واحد متکلم دا سیغہ کر کے فرماندے پتر میں دین آیا مطلب کی ہے ایک شرک ہو رہا ہے شرک نہیں ہو رہا فرمایا رب میری وسیلے نال عطا فرمائے گا جے کوئی سنی بریلوی کہہ دے کہ غوث پاک دیتا ہے داتا صاحب دیتا ہے تو مطلب یہ نہیں بھی داتا صاحب دیتا ہے مطلب یہ ہے کہ دیتا رب نے ہے لیکن داتا دی وجہ تو عطا فرمایا سنیاں دے نصیباں جو رب لکھیا ہے کہ تسی ہوتے جاؤ گے تو ملے گا ملتا تے باقیوں بھی رزق ہے اولاد بھی ملتی ہے لیکن ساڈے نصیب نے نا سانو داتا صاحب دے صدقے مل رہی ہے باقیوں بھی لنگر رب دے رہا ہے عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے اعلیٰ حضرت فرمایا ہے منکر عجب کھانے گرانے والے تیرا کھائیں اور تیرے غلاموں سے الجھیں کھان پین وہ نو بھی ٹل نہیں کر دے لیکن سنی یہ غوث پاک دا صدقہ کھندا ہے سرکار دی حدیث پا کے مفہوم حدیث ہے ابھی سرکار فرمایا کہ بخیل جڑا نا بخیل کمینہ بندہ بابا بلے شاہ نے کہا شوم کلوں کدی داد نہیں ملتی پاویں ہون لکھ خزینے پتل تو کدی سونا نہیں بنیا پاویں چڑھیے لکھ نگینے وہ بنا حب نبی دے جنت نہیں ملنی پاویں مریے وچ مدینے سرکار فرمایا کہ جڑا بخیل ہے شوم بندہ ہے اس دے کھانے چو وبا ہے بیماری ہے لہذا کمینے بندے کو اگر بندہ تھکے نہ کھا بھی لے تو بیماری ہوئے گا سرکار فرمایا سخی دے کھانے جو شفا تو سنیاں نو مبارک ہوئے نا سنی جدوں بھی کھاندا ہے لنگر ہی کھاندا ہے کدی غوث پاک دا لنگر کھا رہا ہے اے جڑے اسی آنے نا شفا ہے تو ساڈے بزرگاں لکھا ہے کہ انہاں دی سبیل تو پانی پینا جائز نہیں کیوں ناجائز ہو گیا پانی ہے شربت ہے کیوں ناجائز ہو گیا فرمایا ہے کمینے نے اور جڑا نبی پاک نو صحیح نہ مننے کمینہ نہیں جڑا سرکار دے صحابہ دے بارے پہنچے اس تو بڑا کمینہ کون ہو سکتا ہے فرمایا کمینہ دا مال کھاؤ گے تسی بھی کمینے ہو جاؤ گے اگر تسی پاک ہونا چاہتے علی حجویری دی چوکھٹ دے آؤ سرکار فرمایا سخی دے لنگر جو رب شفا رکھ چڑی ہے جڑا داتا صاحب دا کھائے گا اللہ دے فضل و کرم نال ظاہری بیماریاں بھی دور ہو جان گی اور باطن جو بھی اللہ شفا دے چھڑے گا اما فرمان لگی میں گل کرنا پیا سا کہ اللہ والیاں دی رب موڑدا نہیں تو مائی نے سنیا تو چپ کر کے آ گئی بھی تیرے نصیباں جو نہیں لیکن مائی ہے نا بندہ ہوئے تو پھر تو بڑی گل ہے غوث پاک دے خادم حاضر ہوئے شیخ عربی آگے کہنے لگے حضور پتر نہیں پتر لینا آیا آپ نے لوہے محفوظ دی نگاہ فرمائی نا فرمایا تیرے نصیباں جو پتر ہے ہی نہیں تیرے نصیباں جو پتر نہیں لکھیا ہویا جدو شیخ عربی نے سنیا نا آپ نے فرمایا میرے نصیباں جو پتر نہیں لکھا میں تو کو پوچھا ہے بھی لکھیا یا نہیں لکھیا مینوں کی لگے لکھیا یا نہیں جے لکھیا ہوندا تواڈے کول کیوں آندا کسی بابے نے پوچھا نا جی سارا کچھ لکھیا ہے پھر دعا کیوں کر دیو
آپ نے فرمایا ہو سکتا لکھا یہ ہوئے کہ دعا کریں گا تو لبے گا. حضور داتا صاحب رحمۃ اللہ علیہ خود فرماندے نے کشف الماجوب جو آپ فرماندے میں اپنے پیر نو وضو کرا رہا سا. جاگدے ہو اس کہنا ایک گل کر کے مولوی کنیاں گلاں سنا دیتی ہیں میں چھڑ دینی ہوں جان بس ختم ہو. داتا صاحب خود لکھتے ہیں فرمایا کہ میں اپنے مرشد نے وضو کرا رہا سے وضو کراندے دل چو خیال آیا بھی علی اجویری کیڑے کمے لگا ہیں جی رب نے تینوں کوئی شان دینی ہے تو مل ہی جانی ہے. جی تیرے نصیباں جو کوئی مقام لکھیا ہے تو لب ہی جانا ہے تو جی نہیں لکھیا تو پھر جن دی مرضی خدمت کر نہیں ملنا. یہ خیال کتے آیا دل چو اتقوا فراست المومن فإنه ينظر بنور اللہ. فرمایا مومن دے نور فراست تو ڈرو یہ دلان دیا گلاں ویکھ لیتا ہے. داتا صاحب فرماندے حالے دل جو خیال آیا سی تے میرے پیر نے نگاہ فرمائی. فرمایا علی اجویری کی سوچ رہے ہیں بھی جے مقام لکھیا ہے تے میل ہی جانا ہے تے جے نہیں لکھیا تے پھر خدمت کریا میں نہیں لبنا. فرمایا وہ تیرے نصیباں جو رب لکھیا یہ ہے کہ ساڈی خدمت کرے گا پھر علی اجویری بنے گا. سنیاں دے نصیباں جو رب لکھیا یہ ہے کہ داتا صاحب دے بوے آویں گا گرم ہوئے گا. اللہ اکبر. تے آپ نو کہن لگے جی پتر آپ نے فرمایا نہیں لکھیا. انہوں نے کہا جی نہیں لکھیا تو پھر میں تواڈے کول ہی آنا سی. تو انہوں نے کہا جی پھر فرمایا میں تے پتر لین آیا جے نہیں لکھا تو لکھواؤ. مرید بھی ڈاڈا تے پیر پھر غوث باغ ہو گئے. آپ نے اپنی کشت ہاتھ مار کے ان دی کانڈ تے این ہاتھ مار کے فرمایا جا تیرے نصیباں جو نہیں سی اسی اپنا پتر عطا فرما چھڑے. خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم ہمیں دونوں جہاں میں ہے سہارا. عزیزو کر چکو تیار جب میرے جنازے کو تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا. فرشتے قبر میں پوچھیں گے تو ان سے کہہ دوں گا طریقہ قادری ہوں نام لیوا غوث اعظم کا. اور فرشتوں کیوں مجھ کو جنت میں جانے سے روکتے ہو. ارے یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا اور جمیل قادری سو جان سے قربان مرشد پر بنایا جس نے مجھ جیسے کو بندہ غوث اعظم کا. اللہ دی بارگاہ جو دعا ہے خلاق عالم اس حاضرین قبول فرمائے. قیامت والے دن غوث پاک دے غلاماں چ اٹھائے وما علیہ الا البلاغ.